حضرات او سید نے جنہاں نے کربلا دے میدان وچ قربانیاں پیش کیتیاں حضرات میرے مولا حسین پاک نے 6 مہینیاں دلال ہتھاں تے چکیا چک کے میدان کربلا وچ آئے کوفی کہن لگے حسین پاک آج قرآن دا واسطہ پیش کرنگے آج کہن گے قرآن دا واسطہ دے اے ظلم بند کرو اے ستم بند کرو اوے لوگو میرے حسین پاک نے اونا دیاں سوچاں بدل کے رکھ چھڑیاں اونا دے نظریے بدل کے رکھ چھڑے اونا دے بہم و گمان بدلے میرے حسین پاک نے آکے رجز پیش کی تھی فرمایا اوے کوفیو اسائیوں ماں جنہاں نو خط لکھ لکھ کے تساں ایتھے بلایا اسائیوں ماں جنہاں نو پیغام لکھ لکھ کے تساں بلایا جنہاں دی محبت دے دعوے تساں کیتے جنہاں دے پیار دے دعوے تساں کیتے تساں آکھیا اے حسین تواڈے تو بغیر ساڈی زندگی بیکار ہے تساں آکھیا تواڈے تو بغیر ساڈا جینا بیکار ہے اساں تواڈی بیعت کرانگے اساں تانوں انج مناں گے جویں منن دا حق ہے حضرات میرے حسین پاک نے او خطالا بورا وکھایا پر میں کوفیو ساڈیاں شاناں نو پہچانو حضرات ایک کوفی بول کے کہن لگیا حسین ہتھاں وچ قرآن پڑھ کے لے کے آیا ہے لیکن جدو میرے حسین پاک نے شہزادہ علی اصغر پاک دے چہرے دے اتوں حجاب اٹھایا پردہ اٹھایا کوفیاں دیاں سوچاں بدل گئیاں کوفیاں دے بہم و گمان بدل گئے دیکھیا کیے ہتھاں دے وچ 6 مہینیاں دا علی اصغر 6 مہینیاں دا لال لے کے علی دا پتر میدان کربلا وچ آیا زہرا پاک دا نور نظر میدان کربلا وچ آیا حضرات نبی دیاں اکھاں دا چین نبی دے دل دی ٹھنڈک 6 مہینیاں دا لال لے کے میدان کربلا اندر ایک کوفی حرمل نو بول کے کہن لگیا اے حرملہ حسین نو تکلیف اس طرح پہنچا اس شہزادے نو تیر مار حضرات توجہ کرے آجے حرمل نے تیر کھچے آئے جدو تیر چلان لگیا ہاتھ تھر تھر ران لگ پہ ہاتھ کمبن لگ پہ ایک کوفی بول کے کہن لگیا اے حرملہ غازی عباس نو تیر تو مارے نے شہزادہ قاسم نو تیر تو مارے نے حبیب بن مظاہر نو تیر تو مارے نے اب حضرت وہب کلبی نو تو تیر مارے نے آکھیا بڑے بڑے آلے بیت دے اشخاص جڑے سن اونا نو تیر تو مارے نے بڑے بڑے آلے بیت دے جان سارا نو تیر تو مارے نے 18 سال دا سردی جمانی دا علی اکبر جڑا انہوں تیر تو مارے نے ہاتھ کمبدا کیوں ہے حرمل بول کے کہن لگیا جدو تیر کسنا وا سامنیو حیدر والا جلال نظر آندا ہے سامنیو علی والا روب نظر آندا ہے سامنیو حضرت علی پاک ورگی حیبت نظر آندی ہے جدو علی پاک دا روب تے جلال ویکھنا وا او دو تھر تھر را جانا ایک کوفی بول کے کہن لگیا اے حرملہ تیرا کم نہیں ہے کہ تو تیر چلا سکے حضرات او دے جذبات نو مجروح کیتا او دے جذبات نو ابھاریا حضرات حرمل نے تیر کھچیا جدو تیر چھڑیا ہے 6 مہینیاں دے علی اصغر دے آکے جناب گلے وچ تیر لگیا جدو حلق وچ تیر لگیا ہے میرے حسین پاک ویکھیا شہزادے دے حلق وچ تیر لگیا ہے آپ دے ہاتھ مبارک نال تیر کڈ کے آکھیا اے مولا اے تے ایک علی اصغر اگر 1000 بھی ہوں ایک ایک کر کے تیرے دین تو قربان کر دے حضرات میں کمانگا سکھائیتے مکھن ٹکانا ڈاڈایو کھا کم
بچڑے دے کے دین بسانا میرے سخی حسین دا کم ہے۔ اے لوگو کائنات پوری پھر کے ویکھو، ازل تو لے کے اب تک ساری تاریخ پڑھ کے ویکھو، کوئی ایویں دا نہیں ملے گا جڑا 6 مہینیاں دا لال قربان کرے، جڑا 18 سال دا جوان پتر قربان کرے، جڑا 16 سال دا چڑھدی جوانی دا بھتیجا قاسم قربان کرے۔ واہ سیدہ تیرا ہی حوصل ہے، آپ دے بچے قربان کر کے آئی جا اقربا قربان کر کے کہنا ہے جنہ دکھاں وچ میرا دل بر راضی، اسا سوکھیو نہ تو رے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے۔ کوئی سامنے لے کے آؤ جڑا 6 مہینہ دا لال قربان کرے، ایک کام اگر کر سکتا ہے تو حسین ابن علی کر سکتا ہے۔ 18 سال آپ نے 18 سال دا آپ دا پتر بھی قربان کیتا تے 6 مہینہ دے لال نو آپ دی ہتھاں تے پا کے تے خیمے وال لے کے آ رہے نے۔ اندازہ لگاؤ جدوں ننی سکینہ نے آپ دے بھرا دا لاشا مبارک ویکھیا ہونا تے کی گزری ہونی، عثمان تے کی گزری ہونی ہے جندا لخت جگر میدان کربلا دے اندر ذبح کر دیتا گیا، اس پھپھی تے کی گزری ہونی ہے جندہ 6 مہینیاں دا بھتیجا میدان کربلا دے اندر ذبح کیتا گیا۔ لیکن قربان جاما سیدہ دے حوصلے تو کوئی بھی رویا نہیں، کوئی چیخیا نہیں، کوئی پٹیا نہیں، کوئی چلایا نہیں، آکھیا مولا جی میں تو راضی ہیں اومیں نبی دے گھر والے بھی راضی ہیں۔ 6 مہینے دا لال قربان کرن تو بعد میرے حسین پاک آپ نے سارے گھر والوں نے بٹھا لیا تے گھر والوں نے بٹھا کے تے میرے مولا حسین پاک فرمان لگے بھئی سنو میں تواڈے تے راضی ہوں، تواڈیاں وفاواں میرے نال بڑیاں نے۔ حضرت سیدہ شہر بانو پاک بادشاہ دی بیٹی ہے جیڑی مصطفیٰ جان رحمت دے نواسے دے عقد تے نکاح دے بچ آئی تے نکاح بچ دین والے کون نے؟ حضرت سیدنا خلیفۃ المسلمین خلیفہ ثانی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ تو مال غنیمت دے اندر ایک شہزادی بھی آئی، بادشاہ دی بیٹی بھی قید ہو کے، فرمایا حضرت عمر پاک دا دور خلافت سی، فرمایا شہزادی آئی ہے تے اے دا نکاح کرنا ہے تے نکاح بھی او دے نال کیتا جاوے گا جڑا کسے بادشاہ دا پتر ہوئے گا۔ حضرات توجہ کرنا ذرا، اور اگلے دن حضرت عمر پاک دا پتر بھی بڑا تیار ہو کے آیا کہ میرا باپ وقت دا خلیفہ ہے، وقت دا بادشاہ ہے، سارے بڑے سج دھج کے سامنے کھڑے نے تے مولا عمر پاک فرمان لگے حسین ابن علی کی تھے؟ ایک بار آکھو سارے سبحان اللہ، حسین ابن علی کی تھے؟ عرض کیتی حضور گھر ہون گے، پر میں انہوں بلا کے لے کے آؤ، گئے جا کے بلا کے لے کے آئے جنال جدو حضرت سیدنا امام علی مقام امام حسین پاک آئے نا وقت دے خلیفہ دے کولے امیر المومنین دے کولے جا کے کہنے لگے جی حضور کی حکم ہے؟ آقا جی حکم نہیں ساڑی تے عرض ہی ہے۔ کی عرض ہے؟ آقا اے بادشاہ دی بیٹی ہے، ایک قیدی ہو کے تھے آئیے تے دا نکاح کرنا ہے تے جو نکاح کیتا جاندہ ہے تے برابر دی چوٹ ہوئے تے پھر کیتا جاندہ ہے تے میرا دل کردہ ہے تھی بادشاہ دی ہے تے پتر بھی بادشاہ دا ہی ہونا چاہیے ہے۔ ایک بار آنکھو سبحان اللہ، اگلے جملے تے انشاءاللہ تڑپ جاؤ گے، ایک بار اور کیا چھڑو سبحان اللہ۔
حضرات امام حسین پاک آکھیا جی وقت دے خلیفہ تسی ہو، امیر المومنین تسی ہو، بادشاہ تسی ہو، تے آپ دے پتر نال نکاح کرو کیونکہ تہاڈا پتر جڑا وقت دے بادشاہ تسا ہو، او بادشاہ دا پتر ہے۔ حضرت عمر پاک پہ باپ بول کے کہنے لگے آکھیا حسین بادشاہ میں نہیں ہاں، اساں تے تہاڈے غلام ہاں، بادشاہ تے تیرا اب ہے تے بادشاہ دا پتر تے حسین ابن علی ہے۔